تھوڑے کو 41 بھی ہے ڈوگراں والی عارف والے دے کول اوتھے میں تقریر کرن گیا تو کہنے لگے مولوی یارو مولوی دوسرے پاسے چھٹی کر گیا انہوں نے کہا چھٹی کیوں کی تھی وہ تنخواہ بھی دیندے سن چول بھی دیندے سن دودھ بھی دیندے سن تے چھٹی کیوں جی وہ چھٹی انہیں اس وجہ تو کی تھی انہوں نے کہا 6 مہینے ہو گئے نے میں ایتھے آیا تھوڑے پنڈ چ بابا ہی کو نہیں مریا یہ تھوڑا صحیح گل سنا رہے انہوں نے کہا بندہ ہی کو نہیں مریا یار بندہ مرے پھر کل پھر تیجا پھر 10واں یہ ساڈا ہے اوور ٹائم تے وہابیو اساں تے سارا کچھ اپنا کٹ کے تھانوں حق دا راہ دسیا اسی اپنا سارا کچھ چھڈ کے تھانوں صحیح رستہ دتا ہے تھانوں قرآن سنایا حدیث سنائی ہے شرک دے راہ تو تھانوں لایا بدعت دے راہ تو تھانوں ہٹایا جہنم دے راہ تو لایا تے جنت دے راہ تے پایا الحمدللہ بے لوس اہل حدیث دے علماء نے بے لوس یقین کرو بے لوس جنی تو ہی خدمت کر دے ہو نا یہ نہیں تو مہاں میری گڈی تیل ہی آن جان دا کھائی صحیح میں تھانوں گل کہہ رہے دنیا واسطے نہیں میں مسجد چ بیٹھا قرآن میرے اگے وے میں ذریعہ معاذ سمجھ کے تبلیغ نہیں کرتا نجات سمجھ کے کرتا ذریعہ نجات سمجھ کے کاش مرن تو بعد اللہ اس تبلیغ میں میری نجات دا سبب بنا دے خدا دی قسم کھا کے کہنا تھوڑے خطابات تھوڑے کو کچھ نہیں لیں دے دوسرے پاسے ویکھو ایک نات کھا 3 لاکھ روپیہ لیں دے اتے جڑے سٹھے جاندے نے وکرے نے ذاکر جڑا 1 گھنٹے دا 5.5 لاکھ روپیہ لیندا ہے ذاکر لاہور دے اندر ایس محرم دی گل دس رہا تے جدوں 1 گھنٹہ مکدا تے پھر نالوں آندا دوسرا گھنٹہ شروع کر دوں پھر وہ جڑا مین بندہ ہوندا وہ کہے جی کر دو پھر نہیں تو نہیں اوتھے ہی گل ختم ہے اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث ہے الحمدللہ اس وجہ تو ساڈی تبلیغ اور اہل حدیث پھیر رہے ہیں جتھے آج تو 10 سال پہلو ہڑپے چ کنیاں مسیتاں 20 سال پیچھے جاؤ تے ہن کنیاں نے کوئی بستی کوئی پنڈ ضلع سائیوال دے اندر ایسا نہیں جتھے ایک اہل حدیث دی مسجد نہ ہوئے یہ سب تبلیغ دی برکت ہے اس واسطے اہل حدیثو اپنے علماء دا تسی حق ادا نہیں کر سکتا پیچھے جائیے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ پیدل چل کے پنڈا چ گئے پیدل میں ادھر لئیے ال گیا تے ریت دے ٹبیاں چ پنڈ تے میں کہا ایتھے کوئی آیا ہوئے گا تو پنڈ والے کہنے لگے آپ صاحب ایتھے حافظ عبدالقادر روپڑی صاحب سر تے کتاباں چوک کے نا سڑک تو 10 کلومیٹر پیدل چل کے آئے سے اللہ میری جماعت دے علماء جتھے لیٹے نے انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما خدا دی قسم کھا کے کہنا اہل حدیثو اسی بھی کاروبار کر سکنے ہیں جی ہزاراں دے مجمع نو ہی واز کر سکنے ہیں ہزاراں دا اجتماع رب ساڈے کو مطمئن کرا سکدا ہے ہی بھی کاروبار کر سکنے ہیں لیکن نہیں اس خالق حقیقی نے جڑا دنیا دا سب تو رب دے ہاں محب ترین انسان ہوندا ہے اللہ انہوں علم دی دولت را مالا مال کر دے آج ساری جماعت دے شیخ الحدیث استاذ العلماء حضرت مولانا شیخ عبدالعزیز علوی رحمہ اللہ جڑے جامعہ سلفیہ دے شیخ الحدیث چن جنہ 50 سال بخاری پڑھائی ہے آج جو اللہ نو پیارے ہو گئے نے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما مولانا عبدالعزیز علوی صاحب دے پائی نے مولانا عبدالعلیم علوی سارے پڑھائی شیخ الحدیث نے ماشاءاللہ عبدالعلیم علوی صاحب کو میں ترمذی پڑھی جامعہ اسلامیہ گجرا والے دے اندر 1994 دی گل کرنا پیا سارے پڑھائی الحمدللہ شیخ الحدیث آج جو اللہ نو پیارے ہو گئے میں اوندیاں خبر پڑھی تے میرا ایک کری رونگٹے کھڑے ہو گئے میں واقعہ نہیں نبی پاک نے فرمایا قرب قیامت علم اٹھ جائے گا کوئی علم دا اٹھنا ہے نہیں عالم اٹھا لے جان میرے بھائیو اللہ انہاں دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے تو میں بات کر رہی ہوں اپنے بچیاں نو دین دے عالم والد الصالح نیک اولاد نیک اولاد جڑی بچہ نو قرآن دا حافظ بنایا ہے قرآن دا قاری بنایا ہے دین دا عالم بنایا ہے
تیرا بچہ تیرے مرن تو بعد دعا کردا ہے ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. میں کہنا دنیا دیاں دولتاں ایک پلڑے چ رکھ دے, دنیا دے سارے کاروبار ایک پلڑے چ رکھ دے, اے دعا ایک پلڑے چ رکھ دے. جدو تیرا بچہ دعا کردا ہے آقا فرماندے نے اللہ دے ماں باپ دا ایک درجہ جنت دے اندر بلند کر دیندے نے. وہ درجہ کڈا کو ہے, وہ درجہ کڈا جڑا بلند کر دینے. جنہ کو مسجد دا تے تھلے چھت ایڈا کو درجہ کما بین السماء والارض, جنہ زمین اسمان دا درمیان خلا ہے نا, ویکھو کڈا وڈا خلا ہے زمین اسمان دے درمیان. 500 سال لگدے نے پہلے اسمان تک پہنچن دے. ایڈا وڈا خلا, ایک درجہ جنت دا ایڈا جے. تے جدوں پتر دعا کردا ہے ایک درجہ چکیا جاندا ہے, او دعاواں کری جاندا ہے, اے تے جنت چ درجے بلند ہوندے جاندے نے. سبحان اللہ سبحان اللہ. امام ربیہ گزرے نے نا مدینہ الرسول دے اندر. امام ربیہ نام سی انہاں دا, تے انہاں دے باپ نے عبد الرحمن فروخ, وہ گھروں چلے نے جہاد تے, وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دیتا بھی تیرا خرچہ ہے. انہاں دے جان میں پتہ نہیں جہاد تو ہن کدوں ہونا ہے کدوں نہیں ہونا, اے تیرا خرچہ ہے. انہاں دے مرن تو بعد, انہاں دے جان تو بعد نا اللہ نے بیٹا دیتا جدا نام سی ربیہ. امام ربیہ انہاں نو کہندے سی. یہ مدینے دے بہت بڑے شیخ گزرے. یہ اللہ نے بیٹا دیتا, ماں نے 30,000 درہم لا کے نا تے اپنے بچے نو حدیث دا محدث بنا دیتا. جدوں 30 سال تو بعد واپس آئے نا, تو وہ 30 سال دا عرصہ گزر گیا سی, تو پھر تھوڑا پتا بندہ بڑھا ہو جاندہ ہے. جو دو جوانی سی تے آن کے نا انہاں تلوار دی جڑی ہے کہ نوک نہیں ہوندی, او دے نامے دروازہ اس طرح کھولیا, کھولن دی کوشش کی تھی. امام ربیہ اندروں نکل دے ہن پے, وہ جوان سے نا جے بچے سن 25-30 سال ساری عمر ہے. تو انہوں نے دیکھا ہاں بابا کتھوں آیا کہ دروازہ کھولن دے ہیں, کتھوں آیا کون ہے تو؟ انہیں کہا بھی تو کون ہے, تو پہلو دس نا, یہ تو گھر میرا, تو کون ہے؟ وہ امام ربیہ کہنے لگے گھر میرا ہے, وہ بابا آکے میرا ہے. دوہاں پیو پتران دے اندر نا جدو گلان دی سختی آئی نا تو اچھی بولن لگ. اندروں امام ربیہ رحمہ اللہ دی والدہ آئی. انہوں نے کہا پتر تیرا باپ عبد الرحمن فروخ یہ جہاد تے گیا سی ہونا ہے, شام دا ٹائم سی, رات گزری نا تے اپنی بیوی نو اندروں 30,000 درہم دے گیا ہو دا حساب. کہنے لگے سویرے تو ہی سوون تھکے ہو, سفر کر کے آئے ہو, سویرے تو انہوں دیاں گی تو ہی فجر جا کے مسجد نبوی پڑھنی پھر آیا. تو ہن امام ربیہ رحمہ اللہ رات دے ٹائم ہی نیرے چی باپ نو ویکھیا تے ملے نے, کچھ پہچان بھی نہیں سی. صبح ہن انہوں نے نماز فجر پڑھائی, فجر تو بعد منبر تے بیٹھے, قال رسول اللہ دا درس شروع ہو گیا. اگے چٹیاں داڑیاں لے بیٹھے نے, انہاں کلم اپنے ہتھاں وچ پھڑے نے, تو حدیث لکھ رہے تے نال دے نو ایویں مار کے نا حج کہندا ہے یہ کون ہے اے جڑا درس دے رہا. انہیں کہا تینوں نہیں پتا کون ہے؟ نہیں منوں نہیں پتا ہے کون ہے یار, ماشاءاللہ بڑا قرآن نے سنایا, فجر چ پڑھے تے ہن نبی دی حدیث دا درس دے رہے. وہ آندے نے جی عبد الرحمن فروخ نامی ایک آدمی ہے, وہ جہاد تے گیا ہے, وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دے کے گیا سی, انہیں سارا ہی لا کے نا اپنے بچے نو دین دا عالم بنا دیتا. یہ زاروں قطار رون لگ پیا وچ تے روندا روندا اٹھ کے گھر جاندا ہے. بیوی آندی ہے بھائیو کی ہویا کیوں روندے ہو پے, بھائیو تھانوں میں حساب دیاں تھوڑے 30,000 درہم دا. آندا اللہ والیے بس کر دے, تیرا حساب تے میں مسجد دے ممبر تے مصلے دے کولوں ہی لے آیا واں. اگر ماواں نیک ہون تے امام بخاری پیدا ہوندے نے, اگر ماواں نیک ہون تے امام مسلم پیدا ہوندے نے, اگر ماواں نیک ہون تے بیٹے احسان لئی ظہیر حبیب الرحمان پیدا ہوندے نے. بخاری دنیا تے آئے نے, اکھاں تو نبینے نے, سن لو بی بیو اگر آئیاں ہوتے. امام بخاری اکھاں تو نبینے پیدا ہوئے تے بخاری دی ماں دی اللہ میں تیرے کو پتر لے آسی تے میں کیا سی انہوں حدیث دا محدث بناواں گی. دتا ہی تے اکھاں تو نبی نہیں دتا ہی تے سجدے چ پے گئیاں. اللہ میرے بخاری نو اکھاں دے گا تے پھر میں سر سجدے چ چکنا ہے. آواز آئی بخاری دی ماں سر سجدے چ چکتے سہی, میں تیرے بخاری نو اکھاں دی بنائی عطا کر دیتی ہے.
تے حضرت امام بخاری آندے نے ماں دی دعا تو ایسی بنائی ملی میں چند دی چاندنی چ حدیث پڑھنا بھی تے حدیث لکھنا بھی. تے پتہ ہے تانوں 11 سال دی عمر چ 70,000 حدیث دے حافظ سن امام بخاری اور 6 لاکھ حدیث حضرت امام بخاری رحمہ اللہ نو زبانی یاد سی. اے جڑی بخاری انہاں لکھی ہے نا امام بخاری نے 16 سال چ لکھی ہے. 8 سال رحمت دے پرنالے تھلے بیٹھ کے تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بیٹھ کے اور ہر حدیث تو پہلے غسل کیتا ہے, ہر حدیث لکھن تو پہلے استخارہ کیتا ہے. زمین دی دھرتی تے قرآن تو بعد صحیح ترین کتاب ہے جو صحیح البخاری. اور امام بخاری نے کنی حدیث لکھی 7563 حدیث 6 لاکھ دے وچوں شارٹ کر کے صحیح بخاری چ نقل کی تھی اور ایک ایک حدیث تے کئی کئی باب بن چڑے نے. امام بخاری دی فقاہت ویکھو کنی ہے. حدیث آئی مرو ابا بکر فلیصلی بالناس, یہ حدیث صحیح بخاری تے 27 مرتبہ لے آئے اور 27 باب بننے 27 مسئلے یہ دے چوکھس کیتے. علم دا پڑھنا اور پڑھانا یہ کوئی چھوٹی گل نہیں. قرآن دا سکھنا اور سکھانا کوئی چھوٹی گل نہیں. حضرت ابو ہریرہ ایک دن کہیں دن اللہ رسول منو کے بعد نصیحت کر دیو. فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر, قرآن پڑھایا کر. اللہ رسول قرآن سکھیا کر, قرآن سکھایا کر. ابو ہریرہ کون نے جنہ 7 ہجری سے اسلام قبول کیتا ہے اور 3 سال دے عرصے 5374 حدیث دے حافظ بنے اور حسن درجے دی روایت ہے. مولانا عطا اللہ طارق گگو منڈی والے رحمہ اللہ انہوں نے کتاب لکھی مسند ابی ہریرہ, حدیث لے کے آئے. فرمایا اللہ رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں فائدہ کیا. فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا مر جائے گا, تیری قبر تے روزانہ بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. یہ جڑے مسلیاں تے بیٹھ کے پڑھ دینے انہاں دی عظمت ایویں ہی ہے. تو ہی آدھو چھڑو مولوی کی ایو سے مولوی پیچھے نمازہ پڑھنے او دے پیچھے ہی جمعے پڑھنے او دے ہی توال آنے اور حقارت دی نگاہ نہ مولوی نو وینے, حقارت دی نگاہ مولوی نو مولوی نہیں سمجھتے, انہوں نے کمی سمجھنے. شیخ عبداللہ ناصر رحمہ اللہ حافظہ اللہ فرماتے نے جیڑا خطیب تے عالم ہے او دا گوشت بڑا کروے, او دے خلاف مت زبان استعمال کرے آجے. جیڑا بندہ کسی عالم دی توہین کردا ہے رب انہوں دنیا چ اس وقت تک موت نہیں دے گا جب تک زمین دی دھرتی تے اللہ انہوں ذلیل نہیں کرے گا. ہن ساڈا حال ہے جس بندے نو گھر زنانی دوہری یار سالن نہیں پہنچدی مسیتے مولوی تے چڑھیا لیندا ہے. اور پھر عموماً ساڈی یہ سوچ ہوندی ہے کہ جیڑا کوئی رو بیان کے مولوی کاری تے پائیے. اس طرح نہیں کرو نواں تنگ مسیتے مولوی تنگ بابے کو. ہر مسیح کوئی نہ کوئی بابا تے ہوندا ہے جے کو مسیح والے تے گھر والے تنگ ہوندے نے, بول دے نہیں. علماء دی قدر کیجیے. ویکھو نا حدیث ہے لا تسب الدیک, جڑا مرغا ہے اذان دیندا اونوں گالی نہ دیو. نبی پاک دی حدیث ہے لا تسب الدیک, جڑا مرغا اذان دیندا اونوں گالی نہیں دینی تے جڑا جماعت کرائے اونوں گالاں تھوک نہ کڈو. جڑا جمعہ پڑھائے او دا تھوک تے توا لاؤ. مولوی کو اگر غلطی ہو جائے نا, جس طرح اپنے پتر دی غلطی تے آپ نو چھپاندے ہو, یہ بھی تھوڑا پتر ہے, یہ بھی انسان ہے. یہ تے کوئی غلطی ہو گئی تے یہ بھی چھپایا کرو, یہ چھج چھپا کے چھانیا نہ کرو. مولوی یہ کر گیا تے مولوی وہ کر گیا. میں ایک تھا تقریر کرنے واسطے گیا تے ایک بابے دو کہنے لگے بھی تیرنا پترا ہاں گل کرنی آ گیا پسروری صاحب ہون کے پھر گل. میں دسو بابا جی اے ساڈا مولوی مسیح دے پیسے کھا گیا. میں تنخواہ کی نہیں دیندے ہو؟ تنخواہ تے 8000 دینے. میں بال کنے نے 10. مولوی دے بال کنے نے تنخواہ کی نہیں. میں کہا بابا جی انہیں ٹھیک کیتا جی مسجد دے پیسے انہیں کھا دینے. میں ٹھیک کیتا انہیں ہتھی دے تو ہاں دینے نہیں ہوئے بھی نہ کھائے. کھانے تو انہیں ہے نا, انہیں کھانا کتوں نے اتوں ہی کھانا. تسی جو دی تنخواہ مقبول دیو تے پھر وہ مسجد دے پیسے کھائے پھر مولوی مجرم ہے. تو تسی آندے ہو مسجد ٹیلا لا دئیے کلین پا دئیے مسجد تے کروڑا روپیے لا دئیے تے جدی وجہ تو مسجد آباد ہے او دی خدمت نو موت سمجھیے تے پھر انہاں مسجد دے کھانے نے اور کرنا کی. معقول تنخواہ دینی چاہیے خطیب نو.
खुदा दी कसम खा के कहना आ जिहड़े चूड़े नहीं हुंदे साफ करने वाले उन्हां दी तनख्वाह मौलवियां नालों ज्यादा हुंदी, लेकिन असी उलामा दी कदर नहीं करते। सुनिए इमाम वकी रहिमहुल्लाह दारुल उंदलस जिन्हों अजकल स्पेन कहा जाता है, दारुल उंदलस जो चले इलम सीखण वास्ते बगदाद पहुंचे इमाम अहमद इब्ने हंबल रहिमहुल्लाह। किन्ना को? इमाम अहमद इब्ने हंबल रहिमहुल्लाह। किन्ने महीने सफर किया? 3 महीने पैदल सफर करके इमाम वकी बिन मखलद चले दारुल उंदलस जो पहुंचे बगदाद के अंदर, ते पता चलिया इमाम साहब घर च कैद ने। वक्त के बादशाह ने उन्होंने कैद किया ते कहन लगे मैं तो इलम सीखण आया सा, उन्हां दे जबानबंदी गए, दरवाजा खड़काया, इमाम साहब नूं कहन लगे जी मैं आया वा दारुल उंदलस चो चल के। उंदलस क्या जाते पहला ना स्पेन का उंदलस है, मैं उतों पैदल चल के आया, कोई मकसद नहीं तो मेरे तो पैर भी फट गए ने, पैर सुज गए ने पैदल चल चल के, ते मैं तो इलम सीखण आया। इमाम साहब फरमान लगे भी मेरी हुण मजबूरी है, मेरे ते हुण जबानबंदी है, मैं नहीं तेनू पढ़ा सकदा। ते इमाम वकी रहिमहुल्लाह फरमान लगे मैं ना मंगन वाला चोला पा के ना, चोगा चोला वो जो मंगन वाला हुंदा वो पा के ना, ते मैं हाथ च कचावा फड़ के पूरी गली च मंगदा आवांगा, जदों तुहाडे दरवाजे ते पहुंचा इमाम साहब एक नबी दी हदीस सुना दिया करे। और साडे वास्ते तो खुदा दी कसमें सहूलतां ही बड़ियां ने। हुण इमाम निसाई रहिमहुल्लाह ने एक हदीस के बारे च पता लगा कि फला इलाके च एक बंदे को हदीस है, 3.5 महीने सफर पैदल करके एक हदीस वास्ते पहुंचे, तो बंदा आगे ना घोड़े नूं खाली झोली करके ना ते बुलान दिया सी। ते इमाम निसाई उसे वापस हो गए, उन्हें कहा जिहड़ा घोड़े नूं धोखा देण दिया ने हदीस भी तो वही नहीं दसनी है, जिहड़ा घोड़े नाल फराड करदा पिया ते हदीस भी तेरे कोल ओवें दी होनी है ना। उन्हें क्या मौलवी साहब तुम मैनू वेख के वापस हो गए हो? उन्हें कहा भी गल ए मैनू पता लगा ही तेरे को एक नबी दी हदीस है, तो तू जानवर ना धोखा करन दिया, हदीस भी तेरे को ओवें दी पहुंची होनी है। यानी हदीस के मामले च इमाम इन्ने मुहताज सन। इमाम वकी ने झोला पाना पूरी गली च मंगना, एवें कौला फड़ के ना पूरी गली। इमाम अहमद इब्ने हंबल दे दरवाजे अगे पहुंचना तो उन्हें दरवाजा खोलना, एक नबी दी हदीस सुनानी, उन्हें याद कर लेनी, फिर दूजे दिन आना फिर हदीस सुनानी, फिर 300 हदीस इमाम वकी ने मंगन वाला चोला पा के इमाम अहमद इब्ने हंबल को ज़बानी याद दिया। ये जेडे बच्चे ने ना कीमती असासा ने, अज तुसी बच्चियां नूं इलम नहीं पढ़ाओगे यार, तुसी ये समझदे होने यूसुफ पसरूरी साहब दा बाप जेड़ा वो भी वड्डा शेखुल हदीस होना है, कोई खतीबे पाकिस्तान होना, बोलते नहीं और मेरा बाप जट बंदा जिमीदार। तुहानूं मैं अज गल दसा तो हैरान होइयो, मेरे बाप ने पूरी जिंदगी इट्टां वाला भट्ठा नहीं हुंदा जेड़ा पकान वाला, इट्टां पकान वाला, उहदे ते मजदूरी कीती, कोला खलो के उत्ते पांदे रहे। ते मैनूं उन्हां पता की किहा सी, हाफिज साहब मैनूं कहना हाफिज यार मैं रब दी अदालत च गल कह सकना कि मैं तैनूं जिंदगी कदी हराम दा लुकमा नहीं खुआया, मैं अपने रब नूं डायरैक्ट जाके कह सकना कि मैं तेनू हराम दा लुकमा नहीं खुआया पूरी जिंदगी। जिवें इमाम बुखारी रहिमहुल्लाह दे वालिद ने मरन लग्या कहा सी ना कि मैं अल्लाह दी अदालत कहांगा कि मैं बुखारी नूं हराम दा लुकमा नहीं खुआया। ते जेड़ा बंदा अपनी औलाद नूं हलाल खुआंदा फिर वो बच्चा दीन दा आलिम, दीन दा मुबल्लग, हदीस दा मुहद्दिस पैदा होंदा है। इंसान दी रिज़्क दे उत्तों ओदी औलाद दी काबिलियत दा पता लगदा है। इस वास्ते मेरे भाइयों अपनी औलाद नूं भी हलाल खुआओ, ते बीबियों तुसी भी अपने दुआ करया करो अल्लाह साडे बच्चियां नूं दीन दे आलिम बना। मौला मीर मौलाना इब्राहिम मीर सियालकोटी रहिमहुल्लाह बर्रे सगीर पाको हिंद दे इतने बड़े आलिम कि रात नूं फितना जन्म लैंदा, सवेरे मौलाना इब्राहिम मीर सियालकोटी जवाब देंदे ने। मिर्जे गुलाम अहमद कादियानी ने 1891 के अंदर जो दावा किया, पहली किताब हयाते मसीह ते लिखण वाले ओदा नाम मौलाना इब्राहिम मीर सियालकोटी रहिमहुल्लाह है, जिन्हां 1903 के अंदर हयाते मसीह ते 2 किताबां लिखियां, शहादतुल कुरान 2 जिल्दां दे अंदर, और उस किताब का दिपाचा पीर मेहर अली शाह गोलड़ा शरीफ वाले ने लिखा है।
میں جدو دباچہ پڑھیا نا تو خدا دی قسم کھا کے کہنا میری آنکھاں کھلیاں رہ گئی. پیر میر علی شاہ نے کی لکھیا ہے تھوڑا کی نام ہے ہاں جی کیسر سردار صاحب بھائی وہ کی لکھیا پیر میر علی شاہ نے دباچے انہاں لکھیا کہ اج تو بعد قیامت تک کوئی بھی کتاب حیات مسیح تے نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیالکوٹی کی کتاب ہی تھا حیات مسیح تے کوئی کتاب بھی نہ لکھی جائے. گھر آئے شبان دے آخری ایام نے ماں ویڑے چ بیٹھی تے ماں دی پتر کو حافظ لبا ہی تراویاں پڑھان واسطے ادو حافظ ٹاویں ہوندے سن ہن تے ماشاءاللہ حافظ انہاں نے مسیتاں تھوڑیاں دے حافظ بہت ہے. ایک سناندا پیچھے 5 سامے کھلوتے ہیں آ جڑا ویڈیو بنا رہا جنا ظفری دا منڈا ہے بھی حافظ اے بھی تراویاں پڑھاندا ہے یعنی ایک سناندا تے پیچھے 5 سامے کھلوتے ہوندے. تے مولانا ابراہیم میر سیالکوٹی دی والدہ محترمہ کہن لگے پتر تو عالم بڑا بڑا ہے تے میرا دل کردا سی تو کدی قرآن سناندا تے تیری ماں جڑی ہے پیچھے کھلو کے قرآن سن دی تے نال ماں رو پئی دل بھر آیا نا تے رو پئی پتر تو عالم بڑا بڑا ہے تراویاں تے حافظ پیچھے پڑھنیاں او حیرانگی دی گل دساں مولانا ابراہیم میر سیالکوٹی حضرت پروفیسر ساجد میر صاحب دے دادا جان سے تے پروفیسر ساجد میر صاحب دی عمر اس وقت 87 سال ہے تے اجے بھی مصلا سناندے نے اجے بھی قرآن سناندے نے رمضان ذرا غور کرو 85 یا 87 سال عمر ہے عمر کو تھوڑی نہیں لیکن قرآن دا سنانا یہ بہت بڑی بات ہے. مولانا ابراہیم میر سیالکوٹ دی ماں جد روئی تو اٹھ کے نا انہاں ماں نو سینے نہ لایا کہنے لگے امی دعا کر پہلے روزے نا پہلا پارا یاد کیتا ہے تراویاں ہی سنایا ہے دوجے روزے دوجا پارا یاد کیتا ہے تراویاں ہی سنایا ہے تیسرے روزے تیسرا پارا رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے. میں کیا جی آندے بھابیاں جی ولی کو نہیں ہے تو بڑا ولی کہڑا جنہیں 3 دن قرآن ہی بند کیتا ہے بولتے نہیں یہ تو بڑا ولی ہے 3 دن قرآن حفظ کیتا ہے مولانا ابراہیم میر سیالکوٹی رحمہ اللہ نے. انہاں دے پیر چ ناسور ہو گیا زخم ہو گیا ناسور او دا آپریٹ نہ کوئی انڈیا چ ڈاکٹر سی امرتسر دے اندر او کردا سی مولانا ثناء اللہ امرتسری رحمہ اللہ نو انہاں چٹھی لی پیاسرا میرے پیر چ ناسور ہو گیا ادھر تے کوئی بندہ ہی کوئی نہیں کہنے لگے ایتھے آئیو امرتسر بلایا ہندو ڈاکٹر کو ٹائم لیا ادو کلوروفارم سکھاندے سن بے ہوش کرنے واسطے ادھر بوشی دے ٹیکے نکل آئے نا کلوروفارم لگے نا سنا مولانا فرمان لگے کی لگے ہو کر رہے جی تھانوں بے ہوش کرنا ہے اپریٹ کرنا ہے نا مولانا فرمان لگے ٹھہر جو جدوں دی میں حدیث پڑھی ہے نا سون لگیا سورہ ملک پڑھ کے سوو تے بے ہوشی بھی نیند دی بہن ہے مینوں سورہ ملک پڑھ لین وہ ہندو ڈاکٹر سی انہیں سمجھا کہ 2-3 منتر ہون دے ہن ہی پڑھے جان گے وہ 1 منٹ 2 منٹ 3 منٹ 4 منٹ انتظار کر انہیں نہ کلوروفارم سگا دی. مولانا دی بے ہوشی دے عالم دے اندر اس وقت تک زبان چل دی رہی جب تک سورہ ملک پوری نہیں ہو گئی. تے مولانا ثناء اللہ امرتسری رحمہ اللہ جیسا سکی گواہ ڈاکٹر ہندو ڈاکٹر نے کیا مولانا اگر مولوی صاحب پریشن دے دوران ہی فوت ہو جاندے نے قیامت نو بھی قرآن پڑھ دے ہی اٹھنا سی. اس واسطے تھوڑے اکابر جڑے نے نا انہوں نے قرآن نہ بڑا لگاؤ سی قرآن پڑھیا کرو قرآن پڑھایا کرو. فتاوی الدین الخالص دی جلد نمبر 6 حدیث سنیے آقا فرماندے نے 5-6 بندے ایسے نے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی کھاندی نہیں انہاں دے وجود اوویں رہنے نے جدوں جویں انہاں نو دفن کرنا. وہ کیڑا کیڑا وجود ہے انبیاء دا وجود شہداء دا وجود اولیاء دے وجود صحابہ دے وجود صحابہ دے وجود نو بھی قبر دی مٹی نہیں کھاندی. گل یاد رکھو. 5ویں نمبر دے اوتے وے قاری قرآن حافظ القرآن قرآن دا عالم قرآن دا قاری جدو دنیا تو فوت ہوندا ہے وا اوہا الارض لا تاکلی لحمہ اللہ زمین ول وہی کر کے آندے نے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری آ رہا ہے حافظ آ رہا ہے یہ دا گوشت نہ کھائیں. زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے دے سینے تے تیرا قرآن ہے جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی جہنم دی اگ کیویں کھائے گی.
قرآن دی تلاوت کریا کر، قرآن پڑھیا کر۔ جیڑا بندہ چاہندا ہے میں اپنے رب نہ گلاں کراں، وہ اللہ دا قرآن پڑھے، وہ ڈائریکٹ اپنے رب نہ گلاں پیا کردا ہے۔ سبحان اللہ۔ میرے پیغمبر فرماندے نے ایک بندہ دعا چ منگدا ہے، ایک بندہ نفل پیا پڑھدا ہے، وہ نفلاں چ منگدا ہے، وہ دعا چ منگدا ہے، تے ایک بندہ قرآن پڑھی جاندا ہے منگدا نہیں۔ جڑا دعا چ منگدا ہے انہوں ملنا ہے، جڑا نفلاں چ منگدا ہے انہوں ملنا ہے۔ ایک بندہ قرآن پڑھدا ہے منگدا نہیں، اتوں آواز آوندی ہے تو قرآن پڑھی جا، میں بغیر منگن تو عطا کری جاواں گا۔ آج ساڈے گھراں وچ بے روزگاری کیوں ہے؟ جدوں دا خسماں نوں کھانا نیٹ آ گیا ہے، ساڈی فیس بک تو جان چھٹے تے ہی قرآن پڑھیے بول دے نہیں۔ ہر گھر دے وچ جنے افراد نے اونے موبائل نے، ہر بندہ اپنی انگل پہ چلاندا ہے۔ نہیں تے اگے بندیاں ملنا ہونا نا تے بیٹھ کے کوئی دکھ سکھ دی گل کرنی۔ ہن مہمان آئے ہو اپنے آرے لگا، میزبان اپنے آرے لگے نے، گل کوئی بھی نہیں کردا پیا، نہ پوچھدے نے کی حال ہے۔ موبائل ایک ایسا سسٹم ہے۔ آج میں آ رہا سا تے میرے ریڑی دے اوتے ایک بندہ بیٹھا تو بڑا دھیانے لگا، انہاں نے میرا خیال کہ انہاں نہیں ویکھیا، وہ بڑا گوڑا دھیانے لگا موبائل پہ، اگوں بھاویں کھوتا ریڑی کتے پہ وجے جا کے خصماں نوں کھائے، پتہ تے ادوں ہی لگنا ہے نا جدوں کھوتے کس وجنا ہے، کیوں دی کی اس واسطے جیڑی انگل فیس بک تے چل دی ہے نا، وہ انگل رب دے قرآن تے چلنی چاہیے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اور تھانو سارے انو اپنے بچیاں نو قرآن پڑھان دی توفیق دے اور ساڑے بچیاں نو قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے بھئی شیر کیا سنا دیو، بندے تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے، اج قبرانو لے چلے تینو جانجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے۔ بولو سارے دی یہی بات ہے نا، تے گل بڑی با کمال جے، تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں، کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے، گل بڑی کمال جے، تیرے پچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا، تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا، موت دی انوکھی جئی واردات نو پہچان لے، بندے تو اپنی۔ اور میرے نہ وعدہ کرو کہ ایک ایک بچہ قرآن دا حافظ بناؤ گے، میرے نہ وعدہ کرو ہاتھ چوک کے، جنہ دی شادی نہیں ہوئی ہو تو نہ تھلے ہی کرو نا، تو اس بات بناؤ گے نا انشاءاللہ۔ میری یہ گالی یاد رکھ لو، انشاءاللہ مرن تو بعد اگر چاہندے ہو نا سواب دا TCS جاری رہے تو پھر ایک بچہ قرآن دا حافظ، قرآن دا قاری، دین دا عالم بنا جائے انشاءاللہ۔ تھوڑا بچہ دنیا کی قرآن پڑھے گا، تھوڑے جنت درجات بلند ہوں گے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین ولاکم التقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ حافظ ظفر اللہ صاحب ساڑی جماعت دے بزرگ عالم دین نے، جماعت دے محسن نے، میرے بزرگ نے، اللہ تعالیٰ انہوں نے کامل مکمل صحت کامل عاجلہ عطا فرمائے۔
اللہ حافظ ظفر اللہ صاحب نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ انہاں بزرگاں دا سایہ جماعت دے سر تے تا دیر تک قائم دائم رکھی میرے اللہ ساڈی جماعت دے شیخ الحدیث استاد العلماء بقیت السلف مولانا عبدالعزیز علوی صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے اللہ جتنے علماء فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب